الحمد للہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. رب اعوذ بک من
همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا نساء النبي لستن كأحد من النساء إن اتقيتن فلا تخضعن بالقول فيطمع الذي في قلبه مرض وقلن قولا معروفا. واجب الاحترام سامعین محترم، اللہ ملک العلام دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین خاتم النبیین رحمت للعالمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ. کل کائنات دے سردار میرے اور تساں دے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے اللہ ذوالجلال والاکرام نے اپنے پیغمبر علیہ الصلاۃ والسلام نو ساری کائنات تو اعلیٰ اور ساری کائنات تو افضل بنا کے بھیجے ہے. اسی طرح ہی
اللہ ذل جلال والاکرام نے آپ نو جیڑی ازواج عطا کیتیاں نے او بھی سب تو اعلیٰ اور افضل بنایا۔ نبی علیہ السلام نے سب تو پہلا نکاح سیدہ خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دے نال کیتا ہے۔ اور پیغمبر علیہ السلام نے انہاں تو علاوہ جتنے بھی نکاح کیتے نے کچھ عورتاں طلاق یافتہ نے اور کچھ بیوہ نے۔ پیغمبر علیہ السلام اور عام انساناں دے اندر فرق یہ ہوندا ہے، عام بندہ ایک نکاح کر سکدا ہے، دو کر سکدا ہے، تین کر سکدا ہے، چار کر سکدا ہے۔ پیغمبر علیہ السلام دے نکاح دے اندر ایک وقت دے اندر 9 نکاح بھی میرے پیغمبر نے کیتے نے۔ ایک روایت دے مطابق اللہ دے پیغمبر دے 11 نکاح ہوئے نے۔ انبیاء علیہم السلام نو اللہ نے ایک خاصا انبیاء دا ایک خصوصیت اللہ نے نبیاں نو عطا کیتی ہے۔ میرے پیغمبر علیہ السلام دی شادی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے نال ہوئی۔ اما جی عائشہ صدیقہ کنواریاں نے باقی جتنے نکاح میرے مصطفیٰ نے کیتے نے انہاں عورتاں نو سہارا دین واسطے کچھ بیوہ نے اور کچھ طلاق یافتہ نے۔ اللہ ذل جلال دے پاک پیغمبر علیہ السلام دی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا اللہ نے بڑیاں عظمتاں اور بڑیاں شانہ بی بی عائشہ نو عطا کیتیاں نے۔ میں انشاءاللہ تعالی کوشش کراں گا اج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے فضائل اونا دی سیرت دے متعلق بیان کرا۔ دعا فرماؤ اللہ میرا بیان کرنا اور تسا دا سماعت کرنا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا کون بی بی عائشہ صدیقہ نے جنہ دا باپ بھی صحابی ہے، ماں بھی صحابیہ وے، جنہ دا ویر بھی پیغمبر دا غلام ہے، اے سارے دا سارا خاندان ہی میرے پیغمبر دا مرید ہے۔ اما جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا نکاح میرے مصطفیٰ علیہ السلام دے نال ہو گیا ہے۔ ایک دن نہ بی بی عائشہ صدیقہ میرے پیغمبر دے کول بیٹھیاں نے تے عرضہ کر دیاں نے اللہ دے پیارے پیغمبر علیہ السلام جی آقا ایک گل تواڈے کولوں پوچھنا چاہنی ہاں،
فرمایا ایسا کی پوچھنا چاہندیاں جے؟ اما جان فرماندیاں نے اللہ دے پاک پیغمبر جی دسو ایسا نال کنا ک پیار کر دیو؟ اللہ دے نبی جی دسو ایسا نال کس قدر محبت کر دیو؟ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ایسا پیار ہے ایک رسی لے کے اینو گرا لگا دیتی جائے، اینو مضبوط کر کے بن دیتا جائے۔ آقا فرماندے نے ایسا میں تیرے نال انج محبت کرنا ہے، ایسا تیرے نال میں انج کر کے پیار کرنا ہے۔ تے اماں جی ایسا صدیقہ رضی اللہ تعالی عنہا ہے کدی کدی بیٹھے ہیں میرے پاک پیغمبر علیہ السلام نو پوچھ لیندیاں ہیں، نالے تبسم فرماندیاں ہیں اللہ دے نبی علیہ السلام جی ایسا دی محبت دے بارے تو آڈا کی خیال ہے؟ آقا مسکران دے نال میرے پیغمبر فرماندے نے ایسا پیار یہ ہے تیری محبت آج بھی اسے طرح میں ہے، ایسا تیرے نال پیار آج بھی اسے طرح میں ہے۔ کون ماں ایسا صدیقہ ہے طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا ہے، حضرت عمر بن عاص رضی اللہ تعالی عنہ ہے، میرے پیغمبر دا صحابی ہے، میرے پاک پیغمبر علیہ السلام دا جانثار ہے۔ عرضہ کر دے اللہ دے پاک نبی علیہ السلام جی آقا سب تو زیادہ تو انو پیار کے دے نال ہے، اللہ دے نبی جی سب تو زیادہ تسی محبتاں کے دے نال کر دے ہوئے۔ آپ فرماندے نے مینوں سب تو زیادہ پیار اپنی عائشہ صدیقہ نال ہے۔ اے سے ابھی عرضہ کر دے اللہ دے نبی جی میں عورتاں دے اندروں تو آڈے کولوں سوال نہیں کیتا ہے، آقا علیہ السلام جی مردان دے اندروں دسو نہ ہے۔ میرے پاک پیغمبر فرماندے نے مردان دے اندروں ایسا دے باپ صدیق نال مینوں سب تو زیادہ پیار ہے۔ ایک کون ماں ایسا صدیقہ ہے رضی اللہ تعالی عنہا نے میرے پاک پیغمبر ایسا نال محبتاں فرماندے ہیں، ایسا نال پیار کر دے ہیں، ایسا تیری عظمتاں تو قربان تے صدقے جامع ہیں۔ صحیح البخاری دے اندر امام بخاری رحمت اللہ علیہ بیان کر دینے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا صحابی حضرت عبداللہ بن عبد الوہاب بیان کر دینے آندے نے میں جناب حماد دے کولو سنیا ہے، جناب حماد آندے نے میں جناب حاشم دے کولو سنیا ہے، حاشم آندے نے میں اپنے باپ دے کولو سنیا ہے، حاشم حضرت حاشم دے باپ آندے نے میں جناب عروہ دے کولو سنیا ہے، جناب عروہ فرماندے نے میں اللہ دے پاک پیغمبر دے صحابہ دے کولو سنیا ہے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ ہیں میرے نبی نو تحفے دیا کر دے ہیں، آپ علیہ السلام نو تحفے پیش کر دے ہیں، لیکن ماں جی ایسا صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی ہے انہا دی باری دا انتظار کریا کر دے ہیں۔ میرے آقا ایک دن بی بی ایسا دے کر دے اندر رہندے نہیں، ایک دن جناب حفصہ دے کر اندر رہندے نہیں، ایک دن میرے آقا بی بی زینب دے کر اندر رہندے نہیں، میرے آقا اپنیاں بیویاں نل بڑا محبت کر دے نہیں، اینا نل بڑا پیار کر دے نہیں، کدی کدی میرے آقا عرصہ کر دے نے عرصہ دے یا ربا ہیں اللہ
بیویاں ساریاں نل انصاف کرنا ہے، لیکن جدو ایسا دی باری آندی ہے اللہ دلاں تے قبضے تیرے نہیں، اللہ ایسا نل محبتاں پیاری کچھ الگ ہیں، اللہ ذوالجلال دے پاک پیغمبر دے صحابہ ہیں، ماں ایسا صدیقہ دی باری دا انتظار کر دے نہیں، اے تحفے ہدیہ لے آ کے میرے پیغمبر نو پیش کر دے نہیں۔ دوسریاں بیویاں پیغمبر دیاں دل اندر خیال آیا جیڑا فائدہ ایسا نو گھومدا پہ آوے ہیں، جیڑے تحفے ایسا دے گھر اندر جاندے نے پے ہیں، اے ساڈے گھر بھی آنے چاہی دے نہیں۔ اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام دی ازواج ہیں، ماں جی زینب دے کول آ گئیاں ہیں، آندیاں نے بی بی زینب دے کول آئیاں ہیں، اے بی بی زینب دے نال مل کے ہیں، اماں جی ام سلمہ دے کول آ جاندیاں نہیں، آن کے ساریاں گلاں سنائیاں نہیں، اماں جی ام سلمہ نو آکن لگیاں تسی انج کرو نہیں، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو آکھو ہیں، سونیا محبوبہ ہیں، اپنے صحابہ نو آکھو نہیں، ایسا دی باری دا انتظار نہ کریا کرو ہیں، آقا تسی جتے ہو وہ ہیں تو آڈے صحابہ تو انو تحفے پیش کر دیا کریں۔ اللہ ذوالجلال دے پاک پیغمبر دی سیدہ ہیں، حضرت ام سلمہ ہیں، میرے پیغمبر دے کول چل جاندیاں نہیں، جا کے میرے پیغمبر نو گل سنائی، آقا خاموشیاں اختیار کیتیاں نہیں، بی بی سلمہ پھر بول دیا نہیں، میرے پیغمبر چپ کر جاندے نہیں، اما ام سلمہ تیسری دفعہ بولیاں ہیں، آقا فرماندے نے اے میری پیاری ام سلمہ گل سن لیں، مینو ایسا دے بارے تنگ نہ کریا کرو، مینو ایسا دے بارے تکلیف نہ دیا کرو، ایسا تے او ایسا ہے جدو میں حجرہ ایسا دے اندر ہونا میں آسمان تو جبریل وہی لے کے آ جاندے نہیں، میری ازواج دے اندروں کوئی بھی ایسا کر نہیں جتے جے آیا ہے میرے تے وہی نازل ہو جاوے ہیں، فرمایا ایسا دے کارم نہیں، آسمان تو جبریل وہی لے کے آ جاندے نے۔ اللہ دے پیارے پیغمبر علیہ السلام فرماندے نہیں، منو ایسا دے بارے پریشان نہ کریا کرو، کون ماں ایسا صدیقہ ہیں رضی اللہ تعالی عنہ نہیں، اجے میرے پیغمبر دا نکاح ماں ایسا نل نہیں گویا ہے، میرے پاک پیغمبر علیہ السلام دے کول ہیں، جناب جبریل آمدے نہیں، ایک رومال دے کے اما اللہ دے پاک پیغمبر دے کول آمدے نہیں، ماں جی ایسا صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ دی، اے تصویر میرے پیغمبر نو خواب اندر دکھائی جاندی ہے، آقا فرماندے نے ایک دن دو دن تین دن جناب جبریل میرے کول آمدے رہے، اے رومال لے کے میرے کول آمدے، میں جدو رومال نو کھول دا ہے، ماں جی ایسا صدیقہ دا چہرہ مینو نظر آندا ہے، آقا فرماندے نے جبریل آندے نے سونے آئے، اے تو آڈی بیوی دنیا دے اندر بھی ہے، اے جنت اندر بھی تو آڈی بیوی ہے، اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام دی، اے سیدہ عائشہ صدیقہ ہیں، طیبہ طاہرہ ہیں، رضی اللہ تعالی عنہ ہیں، اللہ نے ماں عائشہ نو مقام بڑا عطا کیتا ہے، بی بی عائشہ نو اللہ نے عزتاں تے عظمتاں بڑیاں عطا کیتیاں نہیں، میرے پاک پیغمبر علیہ السلام ہیں، جنگ دار ارادہ فرمایا ہے، آپ جنگ دیاں تیاریاں کر دینے پہ ہیں، امہات المومنین دے اندروں ہیں، ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ بھی تیار ہو جاندیاں نہیں، میرے پاک
पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम अपने सहाबा नू लैके तबूक दे मैदान अंदर पहुंच जाते नहीं। अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम इत्थे पहुंचे, दुश्मना ने इस्लाम वेख के उंजी भज गए नहीं। अल्लाह ने फतह अता कर दी है। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम वापस दा इरादा कीता है, आका वापस तुर पैंदे नहीं। अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम वापस आउंदे ने पे नाल मेरे पाक पैगंबर दे सहाबा नहीं। आका ने एक जगह ते पड़ाव डालिया है। पाक पैगंबर फरमांदे ने मेरे सहाबा है इस जगह ते पड़ाव डालो ना है, थोड़ा जिहा आराम कर लईए, फिर तो अगे सफर ते रवाना हो जावांगे। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा है आराम कर देने पे। अम्मा जी ऐशा सिद्दीका तैयबा ताहिरा रजी अल्लाह तआला अन्हा है, अम्मा जी दा हार इस जगह ते गुम हो जांदा है। मेरे पाक पैगंबर ने ऐलान फरमाया है नबी दे सहाबा हार पे तलाश कर देने। अल्लाह दे पाक पैगंबर दे जानिसार हार पे लब देने, लब दिया है। इधरों नमाज दा भी वक्त हो चुके हैं। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा है वुजू वास्ते भी पानी मुयस्सर कोई नहीं। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ते अजे तयम्मम वाला मसला भी नहीं उतरिया है। अल्लाह जुल जलाल ने तयम्मम दा भी हुक्म कोई नहीं दिता है। मेरे पाक पैगंबर दे सहाबा उंजी वुजू नहीं कीता है, वुजू दे इंतजार अंदर, नमाज दे इंतजार अंदर नहीं। सैयदना जनाबे अबू बकर बड़े परेशान नहीं। इंज लगदियां चलदियां मेरे आका दे हुजरे दे अंदर तशरीफ ले आए, आप दे खैमे दे अंदर तशरीफ ले आए। अल्लाह दे पाक पैगंबर बीबी आयशा सिद्दीका दी गोद अंदर सर रख के सुते हुए नहीं। वाह अबू बकर तेरी अजमत तो कुर्बान जावा है। अल्लाह जुल जलाल दे पाक पैगंबर दा सहाबी है यार, गारे सौर दा मौका है। मेरे पाक पैगंबर दा सहाबी अल्लाह जुल जलाल दे पाक पैगंबर दी गोद अंदर पैगंबर दा सर अबू बकर सिद्दीक दी गोद अंदर है। अज अबू बकर ने देखा सिद्दीक दी बेटी सिद्दीका दी गोद अंदर मेरे पैगंबर ने सर रख के सुते हुए नहीं। हजरत अबू बकर परेशान इन्ने नहीं, गम सदा इन्ने नहीं। आन के बीबी ऐशा सिद्दीका रजी अल्लाह तआला अन्हा दे पाँव नू ठुड्डा मारे आए। अम्मा जान फरमांदियां ने मैं अपने पैर नू हिलन नहीं दिता है, अपनी रान नू हिलन नहीं दिता है, किते मेरे मुहम्मद दी नींद अंदर खलल पैदा ना हो जाए। अल्लाह दे प्यारे पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दा सहाबी मेरे पाक पैगंबर दा जानिसार है। इधर सप डंग पिया मार दे, अबू बकर एड़ी नू नहीं हिला रहे किते मुस्तफा दी नींद अंदर खलल ना पैदा हो जावे। अम्मा जान फरमांदियां ने प्यारे बाबा अबू बकर ने ठुड्डा मारिया, बार बार मार देने पे। आका फरमांदे ने ऐसा अजीब ही परेशानी अंदर मुब्तला कर दिता ही, ऐसा अजीब ही परेशानी अंदर मुब्तला हो गया है। हार तेरा गुम होया है, परेशानी सानू लगी हुई है। इधरों नमाज दा वक्त भी जांदा है पिया है, वुजू वास्ते पानी भी मुयस्सर कोई नहीं। अल्लाह जुल जलाल दे पाक पैगंबर आराम फरमा रहे नहीं। थोड़ी जी देर गुजरी मेरे पाक पैगंबर ने माँ जागल बसर व मातगा दियां अखियां खोलियां हैं। आप फरमांदे ने फ़इल्लम ताजिदू मा अल फतयम्ममू सईदन तय्यबा।
اللہ ذو الجلال والاکرام نے حکم فرما دیتا ہے، فرمایا آج تو بعد پانی نہ ملے تے تساں تیمم کر کے نماز پڑھ لینی ہے۔ فرمایا جیڑا ثواب وضو کر کے نہ پانی نال وضو کر کے ثواب مل دیں، اے ہوئی ثواب تیمم کر کے نماز پڑھو گے تے عطا کر دے مانگا ہے۔ فرمایا مسافر بھی تیمم کر کے نماز پڑھ سکتا ہے، اے مقیم نو بھی اگر پانی نہ ملے اے بھی تیمم کر کے نماز پڑھ سکتا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے صحاباند نے اس گرانے نے اسلام نو ہمیشہ فائدہ ہی پہنچایا وے، اس گرانے دی وجہ تو اسلام نو ہمیشہ فائدہ ہی پہنچے آوے۔ ہر ماں عائشہ صدیقہ دا گم ہویا ہے، اللہ نے نبی دے صحابہ تے اور آن والے اینا مسلمانہ واسطے آسانیاں پیدا کر دیتیاں نہیں۔ کون بی بی عائشہ صدیقہ ہیں، طیبہ طاہرہ ہیں، رضی اللہ تعالی عنہا ہیں۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے کول ہیں، جناب جبریل ہوندے نہیں، عرضہ کر دینے اللہ دے پاک نبی علیہ السلام جی ایسا نو میرا سلام آکھے آجیں۔ میرے آقا علیہ السلام فرمان دینے ایسا جبریل آئے سن تینو سلام آندے سن، میاں دیکھتے سہی نہ اللہ ذوالجلال نے عائشہ نو کنیاں عزت عطا کیتیاں نہیں، کنہ مقام بی بی عائشہ صدیقہ نو اللہ ذوالجلال والاکرام نے عطا فرمایا ہے۔ اور کون ماں عائشہ صدیقہ نے میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابات ہیں، اے تیمم والا مسئلہ آگے آوے ہیں، اللہ ذوالجلال دے پاک پیغمبر دے صحابہ نے جدو اس جگہ تو دوسری جگہ تے جامدہ ارادہ کیتا ہے، اینا جدو اپنیاں سواریاں نو اٹھایا ہے، اینا دے تھلے او ہار پیا ہویا ہے، بی بی عائشہ صدیقہ دا ہار مل گیا ہے۔ اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام دی اے سیدہ عائشہ صدیقہ ہیں، لوگو 5 ہجری ہیں، میرے پاک پیغمبر علیہ السلام نے ایک جگہ تے دشمنان اسلام نل مقابلہ کرن واسطے جا رہے ہیں۔ میرے آقا جدو بھی سفر تے جاندے ہیں، آقا سب تو پہلا اپنیاں بیویاں دے درمیان قرہ ڈالیا کر دے ہیں، اینا دے درمیان پرچیاں پا لیندے ہیں، جیدہ نام نکل آندہ ہیں میرے پیغمبر اس بیوی نو نال لے جاندے ہیں۔ آج بھی قرہ ڈالیا گیا ہے، بی بی عائشہ صدیقہ دا نام نکل آیا ہے، اما عائشہ صدیقہ ہے میرے پاک پیغمبر علیہ السلام دے نال تیار ہو گئی ہیں، اپنی پین اسما دے کولو ہار للے موتیاں دا ہیں، اپنے گلے دی زیب و زینت بنا لے ہیں، اما جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ نال چلیاں گئی ہیں، اس مقام تے پہنچے ہیں، اینا بیکے ہیں دشمنان اسلام دی تعداد تھوڑی ہیں، اینا ویندے ہیں نبی دے صحابانوں ہیں، اینا ویندے ہیں پیغمبر دے جانسارانوں ہیں، اپنے اسلحہ چھاڑ دیتے نہیں، اسلحہ نو سوٹ دیتا ہیں، اینا نے اپنی ہار تسلیم کر لئے ہیں۔ میرے پاک پیغمبر بڑے خوش نہیں، میرے نبی دے صحابہ بڑے خوش نہیں، اللہ نے بغیر جنگ تو ہی فتح عطا کر دیتی ہیں، اللہ نے اپنی خاص رحمتاں تے خاص رحمتاں دا نزول کیتا ہیں۔ میرے پاک پیغمبر علیہ السلام ہیں، اے تو واپسی اوندے نے پہے، رات دا وقت ہو گیا ہے، میرے آقا علیہ السلام نے ایک جگہ تے پڑاؤ ڈالیا ہے، میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ ہیں، اس جگہ تے پڑاؤ ڈالیا ہے، اما
جی عائشہ صدیقہ فرماندیاں نے ادھی رات دا وقت ہے میں اٹھی قضائے حاجت واسطے باہر چلی جانی آئیں جدو میں واپس آئی میں ادھروں قضائے حاجت واسطے چلی گئی تھوڑا جہا وقت گزرے آئیں ادھروں اعلان ہو گیا ہے جلدی کرو قافلہ تو اگے روانہ ہو جائے گا میرے پاک پیغمبر دے صحابہ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا ادھر قضائے حاجت واسطے گئیاں نے ادھر نبی دے صحابہ نے اونٹانو اٹھایا ہے قافلہ اگے تر پیندا وے اما عائشہ فرماندیاں نے میں ادھروں جدو واپس آئی نہ آن کے ویکھیا قافلے والے اے تو چلے گئے نہیں بی بی عائشہ صدیقہ فرماندیاں نے جڑے اے میرا ہوج اٹھایا کر دے سن جس حضرت عائشہ فرماندیاں نے اے نہ ویکھیا اے بی بی عائشہ دے اندر موجود دھیان کوئی نہیں کیتا ہے اما جان فرماندیاں نے میرا ہلکا جیا وزن میں کوئی اینا زیادہ کوئی نہیں بی بی عائشہ صدیقہ فرماندیاں نے میں جدو واپس آئی نہیں آن کے ویکھیا قافلے والے چلے گئے نہیں اما عائشہ فرماندیاں نے میں اسے جگہ تے لیٹ جانی آئیں اللہ دے پاک پیغمبر جدو ویکھن گئے واپس میرے پیغمبر کسے نو پیج دین گئے اللہ ذوالجلال دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ ہیں آقا پیچھے جناب صفوان نو چھڑ کے گئے نہیں فرمایا صفوان تسی صبح واپس آؤنا ہے اگر کوئی چیز باقی رہ جاوے کسے دی کوئی سادو سامان پیچھے رہ جاوے ہیں صبح لے کے قافلے والے اندے نال مل جایا جائیں اما جی عائشہ صدیقہ فرماندیاں نے جناب صفوان آئے نے تے میرے کول آن کے کھڑے ہو گئے انا للہ و انا الیہ راجعون پڑھ دینے پہے بلند آواز دے نالے نانے کلمے پڑھیں ماں عائشہ فرماندیاں نے میری آنکھ کھلی میں جلدی دے نال اپنے کپڑے انو سمیٹے آوے میں ماں عائشہ فرماندیاں نے میں اپنے کپڑے انو سمیٹے آئے جناب صفوان نے سواری نو بیٹھا دیتا ہے ماں جی فرماندیاں نے میں سواری تے سوار ہو گئی اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے اس پروانے نے میرے نال کوئی گل نہیں کی تھی نہ میں ہی صفوان نال کوئی گل کی تھی انا للہ پڑھ دی رہی ہیں حضرت صفوان رضی اللہ تعالی عنہ نے اسلام تو پہلا اے پڑھتے دا حکم نازل ہون تو پہلا ماں جی عائشہ صدیقہ دے چہرہ انور نو ویکھے ہیں اما جی عائشہ صدیقہ فرماندیاں نے صفوان دے نال اے سواری لے کے اگے اگے تور پیندے نہیں میں چل نہ دے نال آ رہی ہیں اما جی عائشہ صدیقہ فرماندیاں نے دوپہر دا وقت ہویا ہیں اسی آن کے قافلے والے اندے نال مل جانے ہیں انہا قافلے دے اندر خاص کر کے عبداللہ بن ابی منافق بھی موجود ہیں نبی دے جلیل القدر صحابہ بھی قافلے دے اندر موجود ہیں اللہ ذوالجلال دی قسم ہے اے ایسا منافق بے ایمان بندہ ہیں اے بے کے تیاک لگا معاذ اللہ استغفر اللہ ہے ایسا رضی اللہ تعالیٰ عنہ پیچھے رہ گئیاں نہیں پتہ نہیں کیوں رہ گئیاں کی معاملہ بن گیا ہے انہیں انج دیاں گلاں کرنیاں شروع کر دیتیاں ہیں کئی بندے دے نال مل گئے نہیں کئی مسلمان بھی دے نال اس معاملے دے اندر شریک ہو گئے ہیں اللہ ذوالجلال دی قسم ہے اما جی عائشہ فرماندیاں نے میں سواری تو اتر کے سیدھی اپنے گھر دے اندر چلی گئی مینوں جاندے ہی بخار ہو گیا ہے بخار دی اتنی شدت ہے میں کمرے دے اندر لیٹی ہوئی ہیں اللہ دے پاک پیغمبر علیہ
सलातो व सलाम आउंदे हैं, आका दरवाजे दे अंदर ही खड़िया हो के पुछदे हैं, ऐसा प्यार ये तेरा की हाल है? मैं आंदी या रसूल अल्लाह मैं ठीक है। अल्लाह दे पैगंबरे तो ही पुछ के चले जाते हैं। अम्मा ऐसा फरमांदियां ने मैनू नहीं पता है मक्के दे अंदर की हनेर मच चुके आवे हैं, मैनू नहीं पता मक्के दे अंदर की हवा उड्डियां होइयां ने। अल्लाह जुल जलाल दी कसम है, मां जी ऐसा सिद्दीका बीमारी दी हालत अंदर बुखार दी बड़ी शिद्दत है। अल्लाह जुल जलाल दे पाक पैगंबर इधर बड़े परेशान ने। इन्हां मुनाफिकां ने तरह तरह दियां गल्लां कर दित्तियां ने, तरह तरह दियां बातां करदे नजर आउंदे ने। वक्त गुजरदा है पिया है। अम्मा जी ऐसा सिद्दीका फरमांदियां ने, अल्लाह जुल जलाल दी कसम है मैं महसूस ते जरूर कर दी सा है, मेरे पैगंबर दियां अगे वालियां मुहब्बतां नजर नहीं आउंदियां है, ऐसा नाल अगे वाला प्यार नजर नहीं आउंदा है। पता नहीं की गल है, मेरे पाक पैगंबर अलैहिस्सलातो व सलाम है मेरे नाल अगे वाला प्यार करदे नजर नहीं आउंदे हैं। कदी मेरे आका घर अंदर आउंदे हैं, आका उमैरा कह के ऐसा नू बुला लेंदे हैं, नी मेरी ये प्यारी ऐसा की हाल है? अल्लाह जुल जलाल दी कसम है मेरे पैगंबर अलैहिस्सलातो व सलाम दी सैयदा फरमांदियां ने, अगे वाला प्यार नजर कोई नहीं आउंदा है। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातो व सलाम परेशान है। एक दिन ना बीबी आयशा सिद्दीका रजी अल्लाह तआला अन्हा है कज़ाए हाजत वास्ते बाहर निकलियां हैं। उम्मे मिस्ता नाल है, उम्मे मिस्ता बीबी ऐसा नू लैके जा रही ने। इंज चलदियां उम्मे मिस्ता दा ठेडा लगदा है, उम्मे मिस्ता जमीन ते गिर जांदियां ने। उम्मे मिस्ता उठी ते आंदी है मिस्ता तेरा हल तेरा तू हलाक हो जावे। उम्मे मिस्ता दी ये गल सुन के मां ऐशा सिद्दीका तड़प के बोल उठियां हैं, आंदियां ने उम्मे मिस्ता अपने पुत्र मिस्ता नू क्यों बददुआवां पई देंदी है? मिस्ता ते ओ बदरी सहाबी है, मिस्ता ते ओ सहाबी है जेदी जेब अंदर अल्लाह ने जन्नत दा टिकट पाया है। मेरे आका अलैहिस्सलातो व सलाम दी सैयदा आयशा सिद्दीका नू दसिया जांदा है, ऐसा तेरे बारे लोगां ने आ गल्लां कीतियां ने। इन्हां लोगां दे अंदर मिस्ता भी शरीक है, मिस्ता भी इन्हां दे नाल मिले है। अम्मा ऐसा फरमांदियां ने मैनू नहीं सी पता है हुण तो पहला है मक्के दे अंदर की हनेरी चल चुकी है। अल्लाह दे पाक पैगंबर दी सैयदा वापस कर आउंदियां ने। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातो व सलाम नू अर्ज़ा कर दियां ने, अल्लाह दे नबी जी मेरा दिल करदा है मैं अपने बाबा अबू बकर सिद्दीक दे दर दौलत ते चली जावां। मेरे आका अलैहिस्सलातो व सलाम फरमांदे ने ऐसा चली जा। अम्मा जी ऐसा फरमांदियां ने इन्नी गल पैगंबर दी करम दी ढेर है, मेरे कदमां थल्लों जमीन निकल गई। अगे मेरे पाक पैगंबर मेरे तो एक मिनट सेकंड भी बगैर नहीं सी गुजार दे। अज अल्लाह दे पाक नबी फरमांदे ने ऐसा चली जाए। अम्मा ऐसा फरमांदियां ने मैं अपने बाबा अबू बकर दे दर दौलत ते चली गई, मां उम्मे रुमान नू जाके मिलनी है। ओ यार पता ही ना जिदों धियां दुखी होन मापे वेख के अपनियां औलादां नू रो पिया कर देने, मापियां दे सबर वाले बंधन टुट जाया कर देने। अम्मा ऐशा सिद्दीका जिदों अपनी मां उम्मे रुमान नू जाके मिलदियां ने ते मां नू कलमा दे कलेजे दे नाल लगियां ने ते बीबी ऐशा दे सबर वाले बंधन टुट जांदे ने। मां ऐशा सिद्दीका
صدیقہ روئی جا رہی نے، بی بی ام رومان بھی روئی جا رہی نے۔ اما جی عائشہ صدیقہ فرماندیاں نے امی جڑا مکے دے اندر ہنیر مچے آئے کیا توانو اے دے بارے پتا ہے یا نہیں پتا ہے؟ اما جی ام رومان فرماندیاں نے بیٹا مینوں پتا بے ماں اپنی تینوں دلا سے پی دین دیئے سیدنا جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے بارے جدو ماں عائشہ نو پتا چلا کہ میرے بابا ابو بکر نو بھی پتا ہے ماں جی عائشہ صدیقہ روئی جا رہی نے تے پیغمبر دے صحابی نے انج اپنی بیٹی نو اپنے سینے نہ لگایا تے روئی جا رہے نے۔ یار ایک مہینہ گزر گیا بے اللہ دے پاک پیغمبر علیہ السلام سیدنا جناب ابو بکر دے در دولت آئے میرے آقا علیہ السلام انج سین اندران کے چار پائی تے بے جاندے نے۔ آقا فرماندے نے ایسا پیاری ادھر آؤ نا ماں جی ایسا بھی کول آن کے بے گئیاں بی بی ام رومان بھی کول بیٹھیاں نے بابا ابو بکر صدیق بھی کول بیٹھے نے۔ میرے آقا فرماندے نے ایسا اگر غلطیاں ہو گئیاں نے تے رب کو لو معافیاں مانگ لیں۔ اما جی ایسا صدیقہ روئی جا رہی نے عرضہ کر دیا نے امی میرے پیغمبر نو دسو میریاں صفائیاں پیش کرو نا ماں دیئے نہیں بیٹی ہے ماں دیاں صفائیاں تی دے حق اندر کون قبول کر دیں؟ بی بی ایسا فرمان دیئے نے ابا جی میریاں صفائیاں اللہ دے پیغمبر نو دیو تے صحیح نہ تے جناب ابو بکر فرمان دے نے میری لختے جگر کون بیٹے دیاں بیٹے کون باپ دیاں بیٹی دے حق اندر شفارشاں قبول کر دیں؟ اما جی ایسا صدیقہ فرمان دیاں نے میری آنکھاں چو آنسواں دیاں چڑیاں لگیاں ہویاں نے تے ماں جی ایسا فرمان دیاں نے محبوب سونے آئیں اگر میں کہاں میں نہ چیزاں تو پاک آئیں آقا تسی یقین نہ کرو گے اگر میں کہاں میرے کو لو غلطیاں ہو گئیاں نہیں اللہ دے نبی جی تسی تسلیم کر لو گے لیکن میں اپنا معاملہ اللہ دے سبرد کر دیتا ہے۔ ماں جی عائشہ صدیقہ فرمان دیاں نے میں تے اینا غم چھایا ہویا ہے مینوں جناب یوسف دے بابا ابو جناب یعقوب دا نام لینا می بھول گیا ہے میں آکے اللہ دے نبی جی میرا معاملہ تے ہیں یوسف دے بابا جیسا ہو گیا ہے جنا کے انما اشکو بسی وحزنی الاللہ انما اشکو بسی وحزنی الاللہ اللہ میں تیرے سامنے اپیل کر دیتی ہے اللہ تیرے سامنے اپنا مقدمہ رکھ دیتا ہے اللہ عزتاں ذلتاں تیرے ہاتھ اندر ہیں اللہ ذوالجلال دی قسم لوگوں جدو معاملہ بندہ اپنے رب دے سبرد کر دیندے ہیں اللہ اپنے بندیاں دی کانڈ نہیں لگن دیندے ہیں اللہ اپنے بندیاں نو پریشان نہیں ہون دیندے ہیں اللہ اپنے بندیاں دے آپا میو ناصر ہو جاندے ہیں۔ ماں ایسا فرمان دیاں نے میں عرضہ کیتیاں اللہ دے پیغمبر جی میرا معاملہ تے یوسف دے بابا جیسا ہو گیا ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی سیدہ عائشہ صدیقہ ہیں رضی اللہ تعالی عنہ ہیں میرے پیغمبر دے کول بیٹھیاں نے اچانکی پیغمبر تے وہی نازل ہو جاندی ہے آپ دے چہرہ پر انور تو اے پسینہ موتیاں ہار گردائے پہ آئیں میرے پاک پیغمبر دی سیدہ فرمان دیاں نے میں سمجھ گئی اللہ دی طرفوں کوئی پیغام آ گیا ہے اللہ دی طرفوں کوئی حکم نازل ہو گیا ہے ماں عائشہ فرمان دیاں نے میں دل اندران دی سا اے آرڈر میرے بارے ہی اللہ کوئی کرن گئے اے حکم اللہ میرے واسطے ہی کوئی نازل فرمان گئے اما عائشہ صدیقہ فرمان دیاں نے میرے پاک پیغمبر وہی تو فارغ ہوئے اللہ دے پیارے پیغمبر جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम आका वही तो फारग होए मेरे पाक पैगंबर अलैहि वसल्लम फरमांदे ने अल्लाह दा कुरान दियां तिलावतां कर दे अल्लाह फरमांदे ने इन्नल्लज़ीना जाऊ बिल इफ़्क उसबतुम मिनकुम ला तहसबूहु शर्रन लकुम। अम्मा ऐसा फरमांदियां ने मैनू नहीं सी पता है अल्लाह मेरी बरात वास्ते आसमान तो कुरान बना के नाज़िल कर देगा है। अल्लाह मेरी ततहीर दे चर्चे कुरान दियां आयातां दे अंदर नाज़िल कर देंगे। अल्लाह मेरी ततहीर दे चर्चे आसमान तो कुरान बना के मेरे पैगंबर ते नाज़िल कर देंगे। कौन? अम्मा ऐशा सिद्दीक़ा है तैयबा ताहिरा है रज़ी अल्लाह ताला अन्हा फरमांदियां ने जिदो ये सारा मामला पेश आया है मेरे पैगंबर बड़े परेशान ने आका बड़े गमज़दा ने अजे अल्लाह दी तरफों ए बरात वाला हुक्म नाज़िल नहीं सी होया है। मेरे आका उमर नू बुलांदे ने उमर पे आ रहा मैनू दस ते सही ना है ऐसा दे बारे तेरा की ख्याल है ते जनाबे उमर अर्ज़ा कर देने अल्लाह दे नबी जी आका मैनू दसो ऐसा ना निकाह अपनी मर्जी नाल कीता जे ऐसा ना निकाह रब दी मर्जी नाल कीता है। आका फरमांदे ने उमर ऐसा ना निकाह मैं अल्लाह दी मर्जी नाल कीता है। ते उमर आंदे ने सोने फिर परेशान होंदियां जरूरतां की नहीं अल्लाह अपनी नबी वास्ते किसी बुरी औरत दा इंतखाब नहीं कर सकते सुबहानका आज़ा बुहतान अजीम है। सोने ये लोग बुहतान पे लगांदे ने मेरे पाक पैगंबर कदी अपनी अज़वाज मुतहरात दे अंदरों बीबी ज़ैनब नू मेरे पैगंबर ने कोल बैठाया है और भी अज़वाज मुतहरात बैठियां ने आका फरमांदे ने ज़ैनब दस ते सही ना तेरा ऐसा दे बारे की ख्याल है। ते माँ जी ज़ैनब फरमांदियां ने अल्लाह दे नबी जी ऐसा मेरी बहन है मैं कसम उठा के आनिया है ऐसा पा के ऐसा अंदर कोई ऐसी गल बात नहीं यार मेरे पाक पैगंबर इन्ने गमज़दा नहीं। अम्मा जी ऐसा सिद्दीक़ा फरमांदियां ने इन्ना हालात दे अंदर इन्ना परेशानियां दे अंदर अल्लाह ने मेरी बरात दा ऐलान कीता है अल्लाह ने मैनू इज्जतां ता कीतियां है। मेरे आका इत्थों उठे ने सीधे मस्जिद दे अंदर चले गए मेरे पाक पैगंबर ने सहाबा नू खुतबा इरशाद फरमाया है कुरान दियां ए आयातां मेरे पैगंबर ने पढ़ के सुनाया है। सहाबा आंदे ने अल्लाह जुल जलाल दी कसम है इस दिन इन्नी खुशी हुई है जिस तरह दी ईद दा दिन होया कर दें इन्नी खुशी वाला दिन ये बन गया है यार। कौन? माँ ऐशा सिद्दीक़ा तैयबा ताहिरा ने मेरे पाक पैगंबर ऐसा नल बड़ियां मुहब्बतां कर दे ऐसा नल बड़ा प्यार कर दे और मेरे आका घर दे माहौल नू बड़ा खुशगवार बना के रख दे। ये नहीं कि हर वक्त ये परेशान ही परेशान है ये घर आया ते आउंदियां गालियां कढ़नियां शुरू घर दे अंदर आया है कदी कुछ करदा कदी कुछ करदा है। अल्लाह जुल जलाल दी कसम है मेरे पैगंबर ने अपने घर दा निज़ाम जेड़ा है बड़ा माहौल अच्छा बनाया है। एक दिन बैठे मेरे आका अलैहिस्सलातो वस्सलाम फरमांदे ने ऐसा प्यार ये जी अल्लाह दे नबी जी आका फरमांदे ने ऐसा आ मेरे नाल दौड़ ला ले दौड़ दा मुकाबला करिए। अम्मा जी ऐसा फरमांदियां ने सोने आ जाओ मेरे आका अलैहिस्सलातो वस्सलाम ए दौड़ लांदे ने पे बीबी ऐशा सिद्दीक़ा है रज़ी अल्लाह ताला अन्हा अगे लंघ जांदियां ने मां ऐशा फरमांदियां ने महबूब सोने मैं तुहाडे कोलों जित गई कुछ वक्त गुजरिया है। आका फरमांदे ने ऐसा आ फिर अज दौड़ ला लईए ये मुकाबला कर लईए। अम्मा जी ऐसा फरमांदियां ने असां दोबारा दौड़ लगाई ना मेरे
پاک پیغمبر علیہ السلام جت جاندے نے آقا فرماندے نے ایسا پچھلے والا بدلہ جیڑا ہے معاملہ کلیئر ہو گیا ہے ان پھر صحیح نہ ہے یار میرے نبی تے انج کر کے اپنے گھر دے ماحول نو اچھا بنا دے ایک دن ماں جی ایسا صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا وضو کر دیا نے پہیاں میرے پاک پیغمبر علیہ السلام کولوں دی گزرے اللہ دے پاک پیغمبر دی سیدہ عائشہ نے انج کر کے پانی والے چھٹے آپ دے پا دیتے نہیں میرے پاک پیغمبر علیہ السلام یار محبت دی گل ہے نا پیار دی گل ہے میرے آقا نے پانی سٹے پکڑیا انج بی بی ایسا تے سٹ دیتا ہے میرے آقا فرماندے نے ایسا پیار یہ بدلہ لینا چاہیے اماں جی ایسا بھی مسکرا رہی ہیں میرے پاک پیغمبر بھی مسکرا رہے ہیں اللہ ذوالجلال دی قسم ہے اے او پیغمبر دی سیدہ عائشہ ہیں صدیقہ طیبہ طاہرہ نے اللہ نے ماں جی ایسا نو مقام عطا کیتا ہے جڑا پیغمبر دیاں دوسریاں بیویاں دے اندروں کسے نو اللہ نے عطا نہیں کیتا ہے جڑا مقام اللہ نے بی بی ایسا نو عطا کیتا ہے اور ایک ہوئی تے وجہ اللہ دا قرآن اعلان کر دیں اللہ فرماندے نے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَا تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى اے نبی دیو بیویو تسی عام عورتاں دی طرح نہیں اللہ نے تو آڈا منصب بھی اچھا بنایا ہے اللہ نے تو آنو عزتاں بھی اچھیاں عطا کیتیاں نے اللہ نے مقامی تو آنو بلند و بالا عطا کیتا ہے اور اللہ نے تو آنو اینا مومنہ دیاں ماما بنایا ہے فرمایا تُساں اینا دی طرح بناؤ سنگار نہیں کرنا ہے کتے اللہ فرماندے نے یا نساء النبی لستن کا احد من النساء اللہ ذوالجلال والاکرام فرماندے نے اللہ نے میرے پیغمبر دی اینا ازواج نو عزت عطا کیتیاں ہیں اینا نو مقام عطا کیتا ہے اور ایک ہوئی وجہ اللہ ذوالجلال والاکرام نے ماں جی ایسا صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ نو او مقام عطا کیتا ہے ہر موقع تے میرے پیغمبر علیہ السلام نے ماں جی ایسا صدیقہ نل پیار کر دے محبتہ کر دے نظر آ رہے نے اللہ ذوالجلال والاکرام کو دعا ہے جو کوئی سنیا سنایا اللہ صحیح معنی دے اندر کتاب و سنت دے مطابق عمل کرنے دی توفیق عطا فرما